تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری صلوات پڑھو سارے صاحبان مل کے بآواز بلند اللہم صلی علی محمد بسم اللہ سبحان اللہ الحمد ماشاءاللہ ماشاءاللہ مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین ماشاءاللہ ماشاءاللہ اہدنا الصراط المستقیم صراط الذین ماشاءاللہ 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 غیر المغضوب علیہم سبحان اللہ سبحان اللہ اللہم صلی علی محمد وآل محمد ماشاءاللہ ماشاءاللہ وأجل فرجا محمد صلوات پڑھو سارے صاحبان مل کے بزرگوں دی آمد تے ایک دفعہ وطوی صلوات پڑھو با آواز بلند تو سا تمام واجب الاحترام دا ٹھرایا اور بانیان دی صفحہ ماتم بچھائی خلیل کربلا اپنی بارگاہ منظور کر مالک اللہ جتنے مومن تشریف فرمائی اگر کسی دے گھر کوئی مشکل ہی جائے تو میرا مالک 14 دی مشکل دے صدقہ انہوں دیاں مشکلہ آسان فرما آمین حسین بادشاہ دی عزت دے صدقہ میرا مالک اگر کوئی مومن غریب ہے والی مشت دی پاک نالین دے صدقہ مالک مجھ دے رزق کی اضافہ فرما مالک اللہ کربل دے وچ علی دی نفیس مزاج نور دے صدقہ اگر کوئی مومن پہ اولاد دے تا اولاد نرینہ عطا فرما مالک اللہ جتنے مومن تشریف فرمائے جنہوں نے جتنے مرحوم دنیا تو ڈر گئے مالک انہوں نے درجات بلند فرما
حسین بادشاہ دی عزت دا صدقہ میرا خالق قائم حجت تجل نظر عطا فرما. صلوات پڑھو سارے صاحبان مل کے با آواز بلند اللہ. مالک اللہ سید منیر بخاری دی زوجہ بیمار ہے کربل دے وچ محمد باقر تے بابت بیماری دا صدقہ صحت کلی عطا فرما. مالک اگر کوئی اور مومن بیمار ہے تو اس نے شفا عطا فرما. صلوات پڑھو سارے صاحبان مل کے نوکری شروع کریے. کوشش ہے لمحہ بلمحہ عبادت گزرے نہ کسی دی دل آزاری نہ کسی دی دل شکنی، کیونکہ مذہب شیعہ ہی کا من پسند مذہب ہے. اور میری کوشش ہوتی ہے ہر مجلس دے وچ یہ الفاظ دہراون دی کہ میری زبان چوں کوئی ایسا لفظ نہ نکلے جس دی وجہ تو میری قوم دا سار شرم پہ جھک وجے. میں بسم اللہ کرنا سے جو پڑھ سے کتاب جو پڑھ سے قرآن جو پڑھ سے تاریخ تو ہٹ کے کوئی گال نہ ہو سی. اور کوشش بھی ہوں دیئے اللہ درجات بلند کرے استاد محترم جناب چودھری غضنفر عباس کونگل پہ فانی ہے ہر میٹرومنٹ نے آج دی اپنی مجلس پاک دا آغاز قرآن دی ایک آیت دی تشریح شروع کرتے ہیں. ماشاءاللہ ماشاءاللہ. عبادت دے بولو تاوی عبادت نہ بولو تاوی عبادت. ممبر دے کھڑو کے بحثیت طالب علم میں ہر بندے نال کھڑو کے لڑا میں میرے نال بول چپ کیوں بیٹھے ہیں بولتا نہیں تو مجلس سے اٹھی بن نہ میرا محترم. علماء لکھے ہے مومن اس وقت تک مجلس حسین وچ نہیں آ پاندا جب تک اس دی آمد تے پنجواں امام دستخط نہ کر چھوڑے. میں بسم اللہ کرتا ہوں باپ حسین دی راہ جس دی آمد تے امام محمد باقر علیہ السلام دستخط مہر لاوے میں کون ہونا جو مومن کو آکھا بھی میرے نال کیوں نہیں بولتا ہنج نوی آندھی کانڈ کر کرے. نہ میرا محترم ہنج نہ آوے نا ہنج نہ آوے اپنے آپ وچ سمجھ گرنا ہے جو میں نماز تہجد قضا کر رہا نماز تہجد واحد نماز ہے. پڑھو تا عبادت ہے نہ پڑھو تا گناہ کوئی نہیں. مجلس حسین بول تاوی تیرا اپنا مزاج نہ بول تاوی تیرا. تو قرآن دی حکایت دی تشریح کرنی ہے کہ انکم الرجال کیا ہے اس کا معنی کیا ہے اس کا مفہوم کیا ہے اس کی تشریح کیا ہے. میری کوشش ہوتی ہے کہ اگلے تک کل پہنچے انہاں ایام کا یہ وجہ ہے کہ میری کوشش ہو سی کہ ہر بندے تک گل پہنچے سمجھے کسے میں کو نہیں آندے. اس آیت کا معنی ہے ترجمہ ہے نجاست انہاں دے نزدیک آ نہیں سکتی. بے شک بے شک. ٹھیک ہے کچھ مولویاں ترجمہ کیتا ہے بھئی خالق پیاد ہے میں نجاست انہاں کو انج دور کیتی ہے جویں کرن دا حق ہوئے. لیکن شیعہ دے نزدیک ترجمہ غلط ہے. غلط کیوں ہے دور ہمیشہ اس تو ہوندی ہے جڑا پہلے نجس ہوئے. آپ حسین تیرا لفظ پہ اللہ واسطے غور کرنا ہے. دور ہمیشہ اس تو ہوندی ہے جڑا پہلے نجس ہوئے. کچھ مولویاں ترجمہ کیتا خالق پیاد ہے انہاں دے نزدیک
نزدیک گندی مٹی نہیں آ سکتی. گندی مٹی نہیں آ سکتی. اگر اصل تو مٹی دی اصلیت نجس ہوئے ہا علی کدہ بھی ابو تراب نہ ہوئے ہا. کچھ مولوی آگیا صحیح اس کو مراد خالق گندہ پانی پیا دیا ہے. خالق پیا دے انہاں دے نزدیک گندہ پانی نہیں آ سکتا. 14ویں صدی دا مسلمان یا ان کیوں نہ آتا 14ویں صدی دا مولوی اگر ازل تو پانی نجس ہوئے ہا علی کدہ بھی محمد دی تھی کو حق مہر نہ دے وے ہا. کوشش کی تھی کروں بزرگوں کی تعظیم کی تھی کروں. جس قوم دے وچ بزرگ کی تعظیم کوئی نہیں وہ قوم تباہ و برباد ہو گئی. بزرگوں دے کولو بیٹھ کے گلاں سنیاں کرو پرانے ویلے آ گیا. اج کل تو دور ہی ایسا آگے پھجی پھجی دا دور ہے. نہ میرا محترم بزرگوں کول بیٹھے کرو اگے چلے جائے. اگر پانی کی اصلیت نجس ہوئے ہا علی مولا کدہ بھی جناب بدول کو حق مہر نہ دے بیٹا. چلو ایک لفظ یاد آگے. جناب حضرت آدم علیہ السلام دا ہو گیا نکاح. جناب آدم علیہ السلام دا ہو گیا مرحب تو میں ان پڑھوں نا. جنہاں نکاح ہوئے خالق فرمائے آدم میری توحید دا قانون نے بندہ بھاوے امیر ہوئے بھاوے غریب ہوئے یہ حق مہر دے سے تا نکاح ہے ورنہ نکاح کوئی نہیں. یہ میری توحید کا فیصلہ ہے. نکاح ہے حق مہر دے سے نکاح ہے ورنہ نکاح کوئی نہیں. جناب آدم علیہ السلام توحید دی ذات نال پیا دل مالک جس جنت وچ میں رہندا پیاں تساں فرمایا آدم اس جنت دے مالک ہو رہے تو نہیں. مالک میں کتوں لواں میں کیڑی شے ہے میرے کول جڑی میں حق مہر دے وچ دیواں. آواز توحید یہ آدم حق مہر دے سے تا نکاح ہے ورنہ نکاح کوئی نہیں. جملہ سنے حضرت آدم علیہ السلام چپ کر کے کھڑو گئے. جنہاں چپ کھڑے نا یا پاس نالو جناب مصطفیٰ اٹھے نا انہیں آدم دے مونڈے تے ہاتھ رکھ کیا دا پھر تو میری تھی بدول تے 5 دفعہ درود چپاڑا اللہ تیرا حق مہر خود ادا کر چھوڑے سے. ماں حسین دی راضی ہوئے میں بسم اللہ کرتا سلام میں نہ تھا. ماں حسین دی راضی میں بسم اللہ کرتا سے میں بسم اللہ تم میری تھی زہرا تے 5 دفعہ درود چپاڑ اللہ تیرا حق مہر خود ادا کر چھوڑے سے. اگر پانی دی اصلیت نجس ہوئے ہا علی کدہ بھی جناب بدول کو حق مہر نہ دے بے آگر محترم کدہ بھی. اچھا مشرق کو لے کے مغرب تک مشرق کو لے کے شمال کی جنوب تک انسان ہو ونجے نجس اس تے چڑھا دے وہ سونے دا غلاف کیا وہ انسان پاک ہو ویسی نہ ہو سی نا سونے دا غلاف ہی چڑھا دے اس پاک نہیں ہونا. نجاست کو ہمیشہ 2 چیزاں ضرور کریں گے. کتنیاں 2 چیزاں ایک مٹی ایک پانی. مٹی دا تعلق تیمم نہ لے پانی دا تعلق غسل نہ لے. جملہ سنے مٹی دا مالک کون اوسی بسم اللہ صلوات پڑھو سارے صاحبان مل کے میں بسم اللہ کرتا سے. مٹی دا مالک کون
جناب علی شرعی طور پہ وارث کی طرف حق محروم ہے نا. مٹی کا مالک کون؟ چپ کر کے نتیجہ نہیں لگا. پانی کا مالک کون؟ جناب علی انسان ہو بنیے نیچے سونے کا غلاف جاؤ جیسا وہ انسان پاک ہو ویسی نہیں. دو چیزیں اس کو پاک کرے سن یا تیمم یا غسل. تیمم کا تعلق مٹی نال، غسل کا تعلق پانی نال. 14ویں صدی دا مسلمان تیری شرم ہی نہیں آتی. تیری نجاست اس وقت تک دور نہیں ہوتی جب تک علی دی وراثت استعمال نہ کرے. اتنی زندگی جو گزرے گا بھی ہے کیا نماز تیری علی دی محبت دے بغیر قبول ہوئے سی؟ میں بسم اللہ کرا سی. میں بسم اللہ کرا. علی دی وراثت دے بغیر، علی دی ملکیت دے بغیر تیری نجاست دور نہیں ہوتی. علی دی محبت دے بغیر تو کس سمجھے نے میں جنت ہی چلا گیا ویسا. واہ حسین دی راضی. میں بسم اللہ کرا. میرے مولا علی علیہ السلام زکات دیتی ہے حالت رغو وچ. لوگاں اعتراض کیتا ہے بھئی علی زکات کیوں میں دیکھتی ہے. ہن میرے تے سوال کرو بھئی انہاں کو الزام لاون دا موقع کتھوں ملا؟ الزام جو لینے پہ بھئی کیوں میں زکات دے گی جیسے بھئی پتہ کیویں لگے الزام لاون دا موقع کیویں ملا ہے. میرے مولا علی علیہ السلام دے پیر دے وچ ایک جنگ وچ تیر ٹوٹ گیا. کچھ بندے مصطفیٰ دے کول آ کے پہ فرمائیں صحیح تیر ٹوٹ گیا میرے مولا علی علیہ السلام دے پیر کٹ لگیے. مصطفیٰ فرمایا نہیں کٹنا. مالک بات کیا کریے؟ فرمایا نماز کا انتظار کرو. جدن اساں آل مصطفیٰ نماز پڑھتے ہیں سن دنیا دی خبر کوئی نہیں ہوتی. حسین دی راضی ہو. میں بھی سانوں دنیا دی خبر نہیں ہوتی. ہوں اتھے مولوی کو موقع ملے الزام لاؤن. مولوی پہ آتا ہے جس علی کو نماز دے دوران پیر دے وچوں تیر کٹ گیا ہے پتہ بھی نہیں چلا اس نماز دے دوران زکات کی میں دی. یہ ایک سوال پیدا ہوتا ہے نا جیڑا علی ذات توحید نہ لائی دنیا تے ہائی بھی نہیں وہ کی میں پتہ لگے تو دنیا دے اوپر زکات کیا دیتا ہے. قرآن پڑھ. قرآن پہ آتا ہے پہلے مسجد دے باہر کھڑو کے سائل پہ آتا ہے کوئی ہے جڑا میں غریب دی مدد کرے. جملہ سنے اللہ واسطے مسجد دے باہر کھڑ کے آتا بھی ہے. سوال دنیا تے ہائی دنیا داروں دے اتے ہائی کوئی ہے جڑا میں غریب دی مدد کرے. جواب کوئی نہیں آیا. ہوں قرآن دی تفسیر آتی ہے سائل مسجد دے اندر آیا ہے. میرے مولا کلے نماز نہیں پہ پڑھتے مسجد بھری ہو جائی. مسجد دے اندر کھڑو کے آسمان دے پاسے دیکھ کے سائل پہ یاد ہے مالک تیرے دربار دے وچوں میں سائل خالی والے آوینا. راجہ پورا لے ہو سننا اس ہاں جڑا توحید دے کولوں موجود ہوئے ہاں. ہوئے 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 واہ حسین دی راضی ہوئے. میں بسم اللہ کرا. میں بسم اللہ کرا. جڑا ذات توحید دے دربار وچ موجود ہے. بات میرے مولا علی علیہ السلام جنہاں دی میں ذاکری شروع کی تھی تقریباً 4 یا 5 سال ہو گئے. میں مولا علی علیہ السلام دا تقابل اصحاب نال نہیں کیتا. کیمرے دی آنکھی چ ہاتھ پا کے گل پیا کرے تے غزل فر گوندل دا شاگرد اگر کسی بندے تے دی جرأت ہے آج ممبر تے کھڑو کے چیلنج پیا دینا میں اس بندے دے ہاتھ تے شکل رکھساں جڑا بندہ آتا ہے نا شیعہ صحابہ تے گستاخ کے شیعہ صحابہ کو نہیں منے گا. آج راجن پور دی دھرتی دے وچ کھڑو کے صرف حلب عباس دا نہیں جتنے مومن تشریف فرماؤ ساڈا ہر اس اصحاب دی نالین تے دوست ہے جس دے ماں حسن حسین دی راضی ہے.
پاسے حق ہے نا علی اسے پاسے ایک جملہ سجدہ نہیں مصطفیٰ فرما کے جڑے پاسے علی ٹر پوے حق پیچھے بھجنا نہ جاتا ہے ہائے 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 ماں حسین میرا بے شک اور نہ ہی جناب علی دا تقابل میں اپنی زندگی دے وچ جناب مصطفیٰ نال کیتا ہے ساری زندگی جناب علی علیہ السلام مصطفیٰ دے غلام سنوے دے رہے واہ واہ بے شک بے شک کیا ضرورت ہے جو علی دا تقابل مصطفیٰ نہیں کرے بے شک میرے مولا علی علیہ السلام پہ فرمائے جناب مصطفیٰ میں تیرا غلام انہاں غلاماں نال نہیں فرمایا ابھی طالب بھی تیرا غلام ہے تیرا غلام دے وچ ہر بندے دا نہیں بسم اللہ میں بسم اللہ کرنا اور جناب مصطفیٰ دا تقابل دوسرے نبیوں نال نہیں کیتا کیونکہ دوسرے نبیوں نال اگر پہلے نبیوں دے وچوں کوئی ذات بلند ہے تو وہ صرف خلیل دی ذات ہے واہ واہ صرف خلیل کی ذات ہے لیکن فرق ہے جناب مصطفیٰ اور خلیل کے درمیان پوچھو پا حیثیت طالب علم فرق کیا ہے جناب مصطفیٰ اور ابراہیم کے درمیان بس یہ فرق ہے جڑا زمین تے بہ کے اللہ دی قسم چاہے اس نو ابراہیم آتے نے جڑا عرشہ تے بہ کے محمد دی قسم چاہے اس نو مصطفیٰ ہائے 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 میں بسم اللہ کرتا صحیح میں بسم اللہ میں بسم اللہ میں بسم اللہ مصطفیٰ دا حسن کتنے چھلکی پیا دینا پیشانی مصطفیٰ تے پسینہ آیا پسینہ زمین تے ٹٹھا تے یوسف بن گیا جیدے پسینے دی حرکت نہ یوسف ہوئے اللہ جانے وہ آپ کتنا سونا ہو سی میں بسم اللہ کرتا میں حدیث قدسی خالق دی ذات نہیں فرماتی ہے لوگ چاہیں میرے تے اللہ راضی ہوئے خالق دی ذات آتی ہے میں توحید دی ذات چاہتی ہاں انہاں تے مصطفیٰ راضی ہو اچھا جناب مصطفیٰ قرآن پڑھ کے صادق نہیں پڑھے ٹھیک ہے قرآن پڑھ کے جناب مصطفیٰ امین نہیں بنے قرآن پڑھ کے میرے نبی عادل نہیں بنے خالق بھی آدھے تو 40 سال اپنی انسانیت منوانا تیری انسانیت نہ ہی قرآن ہے ہائے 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 ماں حسین دی راضی مالک کہتے میں کوئی واسطہ دے رہے مصطفیٰ خالق دی ذات آدھی میں واسطہ دے ہونا مصطفیٰ دا میں خالی نہیں بنے گا یہ گل قرآن کا ٹچ دے کے گزرتے ہیں مصطفیٰ جو خالق آدھا بھی ہے میں کو واسطہ دے تو میں خالی نہیں بنے تھا قرآن تو پوچھتے ہیں قرآن آتا ہے 7ویں کمرے دے وچ زلیخا یوسف کو بند کر چھوڑا حکم معصوم دا بھی سورہ یوسف دا جڑا ترجمہ ہے نا وہ مستور تے حرام ہے مستور کا حق ہے کہ مرد حضرات تے بھئی اس دی گہرائی دے وچ نہیں یہ معصوم دا حکم سورہ یوسف دے ترجمے دی گہرائی نہیں بڑھنا میں اردو تو گزر میں سمجھا
اتو آ گیا عزیز مصر، درمیان جناب یوسف، پیچھے زلیخا، سامنے مصر۔ عزیز مصر تے نگاہ پئی ہے زلیخا، زلیخا عزیز مصر دے پاس دیکھ کے آدھی پئی ہے کیسا غلام ہے جیڑا تیری عصمت تے داغ لاون دی کوشش بھی کرتا ہے۔ قرآن آتا ہے درمیان دے وچ یوسف مطمئن کھڑا ہوتا ہے، سچا جو بھائی حسین تیرا سچا جو بھائی جناب یوسف مطمئن۔ ہن جناب یوسف دے پاس دے کے عزیز مصر بھی آتا ہے یوسف میں تو تیرے تے ایک امید نہیں۔ یوسف عزیز مصر دے پاس دے کے آتا پہ اگر میری گواہی یہ جڑا تیرے محل دے بیچ 5 مہینے دا بچہ ستا پیے پینگے دے بیچ اگر او ڈیوے بات مان گھن سے 5 مہینے دا بچہ میری گواہی دے بات مان گھن سے عزیز مصر حیران ہو کے آتا پہ 5 مہینے دا بچہ بھی کڑا بولا۔ اس ویلے فرزند یعقوب عزیز مصر کے پاس دے کیا دا پیجے میرے اشارے تے بچہ نہ بولے وقت میں صدیق نبی کیوں ہوں، میں بسم صدیق نبی کیوں ہوں۔ جملہ سنے یہ میں تاج قرآن دا لے کے گزرتا پیا صدیق نبی کیوں ہوں۔ بچہ بولیا جناب یوسف کیا الزام ہٹ اگے چھوڑ کتے سارا معصوم کا قرآن آتا ہے زلیخا ہو گئی ضعیف، یوسف بن گیا عزیز مصر۔ زلیخا ضعیف ہو گئی، قرآن آتا ہے کاسا وچ آسا ہتھے مصر دیاں گلیاں دے وچ زلیخا منگتی جناب زلیخا مصر دیاں گلیاں دے وچ منگتی ودی ہے، آپ لٹکے ہوئے کمر چھک گئے۔ قرآن آتا ہے ایک دن سواری گزری ہے جناب یوسف علیہ السلام نے، زلیخا دی نگاہ پہ گئی ہے جناب یوسف نے، جناب یوسف تے نگاہ پہ سنا قرآن دی تفسیر آتی ہے جی میں کاسا ہاتھی چاہی کھڑی ہے نا کاسا زمین سکتا ہے، کاسا زمین پہ سکتا ہے، آسا زمین پہ سکتا ہے، کمر سدھی کمر سدھی کر کے ایک دفعہ اپنا آپ بیٹھے سے وقت یوسف دا بیٹھے سے وقت آسمان اتھے قرآن اشارہ دے گئے انسان واسطے اللہ واسطے سمجھ رہے اپنا آپ بیٹھے سے یوسف کو بیٹھے سے آسمان دے پاس دے کیا دی پئی کتنی رحیم تے کریم ہے اور صاحب جس غلام کو جملہ سنے اطاعت دے بدلے تخت دے چھوڑا بادشاہ کو نافرمانی دے بدلے گداگر بنا چھوڑا۔ میں بسم اللہ کروں گداگر بنا چھوڑا۔ یوسف سنے جملہ، یوسف جملہ سنے فرمائی ضعیفہ کو میرے دربار لے۔ زلیخا دربار پہنچ گئی، سامنے تخت جناب یوسف بیٹھے، فرمایا نے کیوں لایا حاوی الزام؟ جناب یوسف پہ فرمایا نے کیوں لایا؟ فرمایا تو سنا ادنا ہوئے۔ جناب یوسف پہ فرمایا نے مصطفیٰ دا پسینہ ڈٹھا ہی بھی تے الزام لائے حاوی چاہ، اگر تو دیکھیں آپ مدینے آل محمد کو جناب اگر سنا میں مصطفیٰ دا پسینہ جلدی دے نال آسمان دے پاسے منہ کر کے آتی ہے اس محمد دی نالین تے کروڑا پوسے جس دا تو پسینہ ہے اس ویلے جبریل بھی آدھے یوسف زلیخا کو آکر جے خالق بھی آدھے محمد دے سر کے منگ میں کہہ دے وہاں جڑا نالین تے پوسے دا نام نہیں چاہیا اس ویلے جناب زلیخا بھی آدھے یوسف اللہ تے مصطفیٰ تے اتنا پیار اتنی عشق اتنی محبت کرے نے وقت اپنے خالق نو آگ زلیخا بھی آدھے محمد دے صدقے میری جوانی واپس چلے گئے۔ میں بسم اللہ جتنے انجمانے جعفریہ دے نوجوان بیٹھے جنہیں دے کول پہ گئے ایک دفعہ اٹھی کے وہ چندے دی اپیلے چندہ اکٹھا
اتنا جلدی ہو سکتا ہے؟ مستورات بھی چوئی اپیل ہے چندہ جمع کر گئے. اللہ اکبر. یا رسول اللہ علی ولی اللہ یا علی اللہم صلی اللہ اللہ اکبر. نعرہ رسالت. یا رسول اللہ نعرہ حیدری. یا علی نعرہ حیدری. یا علی. میں برہم باغ رسالت کا سہارا دل کا چین. میں برہم باغ رسالت کا سہارا دل دا چین آدن اے نانا پاک نبی میدا ہی سانگو نورو لینا. واہ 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 واہ. اے نانا پاک نبی میدا فرزند ہاں پاک علی دا میں عربی وچ دا رہنا. واہ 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 واہ. فرزند ہاں پاک علی دا میں عربی وچ دا رہنا دن میں تحریک اچ نام شبیر میڈا میں کو اکثر لوگ حسین واہ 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 واہ. نہ کئی لوگ کچھ بکھارا سے نام تصا بکھارا سے دامن پکڑ حسین دا پیا ساری زندگی. واہ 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 واہ. حسین قاضی قضائے قدرت. حسین قاضی قضائے قدرت جزیزیت کو سزا دیتی ہے. سبارت پروردگار مولا جبرد گردن چھپا دیتی ہے. ثواب 70 حجے نہ ملتے کوئی مومن زوار تھی وے لبانتے ذکر حسین ہووے مجال دشمن دوار تھی. سبحان اللہ. بسم اللہ. جناب مصطفیٰ دے جتی دے صدقے نالین پاک دے بوسے دے صدقے زلیخا دے جوانی ملی ہے. یہ سارا نظام کس واسطے ہے؟ او لے کے سجدہ ہے. محافظ 12 کتنے؟ انہاں 12 دے وچوں ہی تو او محافظ ہے جس 11 دی لاج رکھی. واہ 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 واہ. ایک وہ محافظ ہے انہاں 12 دے وچوں جس 11 دی لاج رکھی. حکم ہے بھائیاں دا بھی دربار تے پورا. اور میری کوشش ہے کل شاید تیاری پوری نہ ہو سکے آج میں کچھ ادھا حصہ پڑھ کے کل انشاءاللہ پوری کرے سکوں. خالق دی ذات نے عالم میں ارواح دے اندر تمام روحاں کو اکٹھا کیتا. تمام روحاں کو اکٹھا کیتا. وادی تخت لا کے اتے ایک تاج رکھا. اس تاج دا نام رکھا تاج شفا. نبیوں کے پاس دیکھ کے جناب مصطفیٰ پہ فرمائیں اے پی تاج جس بندے دی حسرت ہوئے یہ تاج گھن سکتا ہے. ہر نبی خوش ہو گیا. کہہ نبی آقا میں گھنساں, کہہ نبی آقا میں گھنساں, کہہ آقا میں گھنساں. جناب آدم پہلے آگے دیکھا. خالق فرمائے جس کے تاج گھن کتا پر روز محشر کل مختار جیدہ ہاتھ ناپ کے جنت بھیجے جیدہ ہاتھ ناپ کے جہنم. جناب آدم لگے ہوتے ابو البشرہ پہلا خلیفہ یہ میرے سر پہ سونا لگ سی. خالق دی آواز ہے ایمیں دعوے نہ کر یہ نال بھی ہے رجسٹر. اس تاج دیاں کچھ شرطاں اس رجسٹر تے لکھی ہوئی ہیں. رجسٹر کھول تے بعد رس صحیح کتاب دے جنہاں رجسٹر تے پہلے صفحے تے نگاہ پیسنا انہیں کنڈ کر کے تے جناب آدم روندہ ہویا ٹور پہ تے رو کیا دے دل بہت ڈھیر رہی لیکن میں دے جو
मालिक मेरे तो भी भार फेरता है जनाब इब्राहिम है सारे नबी आंदे रहे हत्ता के साबिर आई हो फिर हजरत अय्यूब अलैहिस्सलाम जन निगाह पैसना मालिक मेरे वास्ते हुए आवाज तौहीद है कोई नहीं तुम्हारे ते विचों ये ताजे शिफात गिनण वाला या मुस्तफा दे पासे नालों एक कम से रूह उठिए ते तौहीद दी जात नाल इने गल कर के पे मालिक ये ताजे शिफा मैं गिनसा जिन्हें आकस न मैं गिनसा उस वेले आवाज तौहीद ये घीन बेशक पहले एक दफा कीमत लेके जिन्हें आकस न कीमत लेके हुसैन रजिस्टर से सफे उठने शुरू की तेन बेवतनी मंजूर है हज ना पढ़ना मंजूर है तो मुहर्रम करबला मंजूर है छीवीं नु खैमे पटी वंसन मालिक मंजूर है सतवीं को पानी बंद मालिक मंजूर है दा मुहर्रम अकबर दी बर्ची मालिक मंजूर है अब्बास दे बाजो मालिक मंजूर है मेरा सजदा ते तेरा ज़रबा मालिक मंजूर है हुसैन दे मिंबर दी कसम है कोई इहो जे सफे ते निगाह पई हुसैन दी कह वेले सजेदे थे कह वेले खपे दे ते आदा पे मालिक मैंने एक लहज़े दी मोहलत दे मैं भाईवाल नाल मशवरा कर गिना और राजल पूरा ले जेड़े वेले भाईवाल दा नाम है पासे नाल हुसैन अपनी रूह उठिए फिरा दे पासे दे के आदी पे ये ताज चा के सर ते रख शाम जाने तेरी भैन यार मामा धियां शाला किसे दा मौत आए न करे मैं बिस्मिल्लाह करा फरमाया तू ताज चा के सर ते रख शाम जाने हुन नबियां दी आवाज बुलंदी कौन है हुसैन फरमाया मैं आप तारुफ करवेना मैं मोहम्मद दा नवासा अली दा पुत्रा जख्मी पासे अली मां दा बचड़ा हुन जनाब हुसैन खालिक दी जात नाल आदे पेन मालिक जिन्ना दुखां दा ना मैं सामने बनया एक वक्त आसी मैं पूरे कर दे मालिक एक दफा तराजू ला इन तराजुआं दे विच देखना मेरा सारा तो भारा रूप केड़ा है जिन्ना आकस ना भारा रूप केड़ा है जिन्ना तराजू लगे ना सारे दुख एक पासे रखे न विछोड़े दा दुख एक पासे रखे उस वेले नबी अगे बढ़ के हुसैन दे पास ले के आते पहले एड़ा साना विछोड़े दा मालिक कौन है यही कम से बच्ची दी रूह उठी है बापे दे पास ले के आती भाई ये विछोड़ा जाने मैं सुगरा जाना बापे दे पास ले के आती भाई ये भावे मेरी अकबर बगैर न निभदी होसी लुगड़ियां हवेलियां होसे न मैं गुजार छोड़े सा मामा धिये सला किसे दा मौत आज न करे मैं बिस्मिल्लाह करा मैं नौकर शाला मां हुसैन दी किसे दा मौत आज न करे एक जुमला आदराना 2 हिजरी तो इनके ना 60 हिजरी तक मुस्तफा पहचान बने हुसैन दी 60 हिजरी तो इनके कयामत तक हुसैन पहचान बने मुस्तफा दी तन्हाई दा आलम है मस्जिद नबवी दे विच जनाब मुस्तफा बैठे खराम खराम टुरदे हुसैन दा बचपन नाने दी झोली चाह के बैठे साहिब किताब दे मुस्तफा दी हंज लुड़िए ते हुसैन दे हाथ ते डटे इन गर्दन फेर के नाने दे पास देख के आदे नाना मेरे जीते क्यों रोना है जनाब मुस्तफा पे फरमाते हैं मैं को आउण वाले हालात पे होए थे नाना किवें फरमाया शरीयत का माल होवे शरीयत को बदल लेता वैसे मेरे बाद नाने दे पास देख के आदे पे नाना खबरा नहीं ये शरीयत दा भार मैं हुसैन को चले जनाब मुस्तफा पुत्र दे पास देख के आदे बचड़ा जंग करे से आदे नहीं नाना मैं जंग न करे सा नेजा जैसे नहीं नाना मैं नेजा न जैसा तलवार जैसे नहीं नाना मैं तलवार भी न जैसा जनाब मुस्तफा पुत्र दा मुंह चुम के आदे नेजा न जैसे तलवार न जैसे जंग न करे से दीन बचसी की में उस वेले नाने दे पास देख के आदे नाना खबरा नहीं जनन खड़ोते उठ तू लह पई न जनन ज़ैनब मां हुसैन दी शाला किसे दा मौत आज न करी मैं बिस्मिल्लाह करा बाच वैसी
قبر تے بیٹھے قرآن پڑھتے جناب علی اکبر دے باقے تے نانے دی قبر تے نال مخاطب ہو کے آدھا پہ نانا میں کو پتہ ہے ہونے سپاہی آنے نانا میں تیرا شہر چھوڑی بہنوں نانا تیری امت میں کو نہیں رامن دینے تھوڑی جی دیر گزری ہے یا سپاہی آئے حسین دے پاس دیکھ کے آدھے حسین دربار بلایا نے جنہوں دربار دا نام ہے نا اکبر دا بابا دا انتظار کرو میں آوے سو انتظار ہمیشہ وہ کرنے دے جا حسین سردار ہونے چرنچا ملک دا بادشاہ ہے یزید بے شمار لانا کتنے ملک دا یہ بغیر تدائی چرنچا ملک میری بیعت نہ کرے فقط ہی کو حسین چکرے کیونکہ انہاں چرنچا ملکان دے بیچ مرد ہی کو حسین ہے میں بسم اللہ کرم مرد ہی کو حسین کی ذات ہے فرمایا میں آندہ پیا میرے مولا امام حسین علیہ السلام کھا رہے دو بیبیاں جڑیاں ہیں نا کو حسین دے بغیر گزارا نہیں ہوتا جدن بھی جناب حسین پیر میں نہ دروازے تے کھڑیاں رہندیاں ایک ماں دوجی پہ نہیں نبدی حسین دے بغیر جناب عالیہ دی جناب سیدہ دی وال ٹوٹ کو گیا سارا نہیں روندی راندی ہے جناب جناب عالیہ دا عقد ہوئے نا جناب عبداللہ نال تے تریچہ نہیں گزرے عرب دا دستور ہے تریچے دہاڑ ماں کھانا چاہ کے دھی کو بننے دیئے ماں تہائی کو نا جناب فضا کھانا چاہے جناب عالیہ دے کول گئے جنہاں دیکھیں جناب عالیہ زمین تے بیٹھ کے روندے بیٹھے جلدی دے نال میری سینہ کے بعد کیا دی ماں یاد ہے بھی ماں یاد ہے تو میں ماں بن کے تیرے کول آئی ہوں جناب عالیہ پہ فرمائنے میں کو ماں یاد نہیں آئی آج تریچی دہاڑے میں حسین دا چہرہ نہیں دیکھا اما فضا میری حسین دے بغیر نہیں نبدی جنہاں دھین دروازے تے کھڑی ہے جنہاں دھین دی نگاہ پئی نا پھرا دے چہرے تے اکھاں وسدیاں پئیاں کہیں چھڑا دیتی ہے نہیں پھین تو روندا کیوں ہے فرمایا دربار بلایا ہے ڈری ہوئی ہائی ماں دے دور دی میں بسم اللہ کرا دربار دا نام ہے جلدی دے نال پھرا دے یہ بازو جو ہاتھ رکھے آدھیے اسے دربار اچ بلایا نے جس دربار دے وچوں ماں چھڑکا ٹھل کے وال لائی آئی فرمایا کلا نہ میں جانے سا شبیر فرمایا میں کلے میں جانے بی بی آدھی کلا نہ میں جانے سا فضل دی ماں دی نگاہ پئی ہے حسین بننا چاہندے بی بی بننا نہیں دے جلدی دے نال جناب لبا دوڑے اٹھے آئیں جتے جناب غازی بیٹھے ہیں جناب عباس دے پاس دیکھ کے میری سینڈ پیا دی ایک دفعہ میں کو دسانا کہیں دی دعا دے نال پیدا ہوئے ہیں فرمایا بطول دی دعا نال اے دسانا او تیرا پھرات پھیر جو روندے پہن تیرے پتہ کوئی نہیں جنہاں آکس نہ پتہ کوئی نہیں فضل دا بابا رو کیا دے روندے کیوں پہن فضل دی اما رو کیا دے پہی سمجھ نہیں آتی کوئی دربار ہے پھرا بننا چاہتا ہے پھیڑ بننا نہیں دے دی میں بسم اللہ کرا اس ویلے جناب عباس آگے اکبر تلوار چاہ قاسم تلوار چاہ سجاد تلوار چاہ جنہاں سارے ہاشمیاں تلوار چاہیے نا جملہ سنے ہاشمیاں تلوار چاہیے عباس دا جنگ دا استاد جناب امیر مسلم دے پاسے عباس پہ فرمائنے استاد جی تسا میرے اگے ٹرو تسا استاد ہو جناب امیر مسلم عباس دے پاسے دیکھ کیا دے تھامے استاد میں آن زینب کو مان تیرے تے ہے ماں حسین کی شدہ کسی دا موت آئے نہ کری تھامے استاد میں آن زینب کو مان تیرے تے ہے پھر آدھا جی میں ہاتھ نپی کھڑی ہے نا تے نگاہ پہ اس اکبر تے چپ کر کے کھڑی رہی ہے جناب امیر مسلم تے نگاہ پہ چپ کر کے کھڑی رہی ہے قاسم تے سجاد تے نگاہ پوندی رہی چپ کر کے کھڑی رہی ہے تے جنن پیس نہ علمہ آلے پھرا تے نگاہ میں بسم اللہ کرا جنن پھرا تے نگاہ پیس نہ اس ویلے شبیر تے پاس دیکھ کے میری سینڈ پہ آتی ہے شبیر وے میرا حسین پھرا ہن بے شک لگا